تو میں اج دے ساڈے مہمان شاعر اسلام محترم جناب ثاقب ربانی صاحب جو کہ اسٹیج اتنے تشریف فرما نے انہاں کے التماس کراں گا آن آ کے اپنے مخصوص انداز اندر نعتیہ کلام پیش کرن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں انشاءاللہ حمد و نعت پیش کراں گا، پیار محبت نال سماعت فرمانا۔ میں دعا کراں گا جنہ دوست احباب نے اج دے پروگرام دا انتظام کیتا، اہتمام کیتا، پوری جماعت اللہ تعالیٰ سب نو سلامت رکھے، سب دے علم و عمل دے اندر عمر دے اندر اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ۔ جنہیں بھی تسی آ کے بیٹھے جے نبی پاک نال پیار کرنے والے، نبی پاک نال محبت کرنے والے، محبت نال جملے سن کے سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ تسی کہندے ہیں جانا ہے، سانو بار بار کہن دی لوڑ نہ پئے، تسی بڑے بڑے چاہن والے، بڑی محبت کرنے والے جے۔ توجہ کرنا ذرا۔ تیرے نام تو کیتی شروع گل مولا، تیرے ہاتھ وچ لجا ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پراؤں ڈاریاں ماریاں نے، تے بنا جاگت تود نہیں جم سکیا، لوکاں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ رب کریم دا در چھڈ دتا، انہاں جیتیاں بازیاں ہاریاں نے۔ کیوں نہ پھر میں محبت بھرے جملے سنا جاواں، توجہ کرنا ذرا، محبت نال سندے جانا۔ جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے، سونے تیرے نے، جس پاسے میں کن لاواں، جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے، سونے تیرے نے، تیری شان تو صدقے جاواں، تیری شان تو صدقے جاواں، چرچے تیرے نے، سونے تیرے نے۔ مکے وچ ویکھیا، مدینے وچ ویکھیا، مکے وچ ویکھیا، مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا، جتھوں لنگ جاویں مہکن دھاواں، جتھوں لنگ جاویں مہکن دھاواں، چرچے تیرے نے، سونے تیرے نے، جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے، سونے تیرے نے۔ دین وچ ویکھیا، ایمان وچ ویکھیا، دین وچ ویکھیا، ایمان وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، او سب ایتن تیریاں اداواں، سب ایتن تیریاں اداواں، چرچے تیرے نے، سونے تیرے نے، جس پاسے میں کن لاواں، چرچے تیرے نے، سونے تیرے نے۔ توجہ کرنا ذرا، ایسو بھی کمال جملے سنانا چاہنا، جننے بھی تسی آ کے بیٹھے جے، بڑے پیار بڑے بڑی محبت والے بیٹھے جے، توجہ کرنا ذرا۔ زلفاں حسین غوثر، چہرہ کمال سونا، جنہ جنہ نو سونا لگتا ہے انہی کھچ کے کو سبحان اللہ۔ زلفاں حسین غوثر، چہرہ کمال سونا، سارے جہان وچوں، سارے جہان وچوں، آمینہ دلال سونا، زلفاں حسین غوثر، چہرہ کمال سونا، کتنا سونا، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے،
تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے سارے جہاں تو آلہ حسن و جمال سوڑا زلفا غزین غوثر چہرہ کمال سوڑا محبت نہ سننا بڑا کمال دا جملہ جے زمین و آسمان وچ زمین و آسمان وچ تک لے دواں جہاں وچ زمین و آسمان وچ تک لے دواں جہاں وچ محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نئی مثال ہونا زلفا غزین غوثر چہرہ کمال سونا نبی پاک دی گل ہوئی ہے اور صحابہ دی گل ہون لگی ہے عظمت صحابہ واہل بیت کانفرنس اندر آنے والے ہو صحابہ دی عظمت سن کے تڑپ جانا ذرا محبت نال سبحان اللہ کہہ دینا جے ڈھونڈنا ہے نبی نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جات نال ہونا زلفا غزین غوثر چہرہ کمال سونا اس اگلے صحابی دا تذکرہ سننا توجہ کرنا ذرا قدماں دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے حسن قدماں دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے حسن طیبہ دی گلیاں اندر طیبہ دی گلیاں اندر جدو تورے دا بلال ہونا اور جنہ جنہ نو بلال نال پیارے صحابہ نال پیارے کو سبحان اللہ حضرت بلال دی گل آئیے میں اور تو پیارے جملے سناواں توجہ کرنا ذرا جننے بھی تسی آ کے بیٹھے جے آپ ہی بہت محبت نال بولو گے سبحان اللہ کہو گے اوے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر تورتا کون اے ہور پیا چلتا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا پھر کو ذرا سبحان اللہ چلتا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے اے کالے رنگ وچ جمال تکے آئے حبش دا ایک لال تکے آئے جس نے سوہنا بلال تکے آئے اور جس نے سوہنا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر تورتا کون اے ہور پیا چلتا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا چلتا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا آخری ایک جملہ تے میرا سلام محبت نال سننا محبت پیار نال سننے جانا اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اور جنہاں نو سونے لگ دے نے سچا چوکے کو سبحان اللہ
سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، اوے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، پہلے پہلے منے آتے بن گیا صدیق، پہلے پہلے منے آتے بن گیا صدیق، اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق، غار تے مزار والے پیار بڑے سونے نے، اور سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ السلام